نہیں، کھڑکایا کدوں بوہا توں؟ کہندا بوہا کھڑکا کھڑکا رہ گیا۔ ہارن وی دتا کہ بوہا وی کھڑکایا۔ بوہا کدی کھڑکایا گا؟ ویسے نال ہی فیر اڈیا سی تے۔ السلام علیکم، کی حال چال ہے جی تہاڈا؟ امید کردا سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ اج ہے ساڈا، جیہڑی ساڈی صفائی مہم شروع ہوئی ہوئی سی نا پنڈ دے وچ نالیاں وغیرہ تے نالاں دی، اوہدا اج ہے دوسرا پارٹ شروع کردے پئے آں۔ ساڈے نال ہے اج رانا اسحاق تے اوہ پچھے کھڑا مولوی رحیل۔ اسیں تہانوں دکھاواں گے اسیں اج کی کی کردے آں، سارا دیکھیو تے تھوڑا تہانوں سمجھاواں گے وی مستقبل واسطے کی کرن ڈئے پنڈ دے اسیں۔ بھر بھر۔ پانی آیا کوئی؟ ہن آیا ای۔ پانی پا لا، خیر آ وچ یار، کی آ؟ نہیں، ایتھوں کڈھ دینا پیپ اسیں۔ نہیں، گلا نال ہی رکھ توں۔ فیر کریں گا کداں؟ کر لاں، چل توں رکھ، چل توں سہی۔ لیول کرنا تے پانی نہیں لگدا، فیر کرے گا۔ لیول کی کرنا ہے؟ ایہہ ڈبے دا مقصد ہوندا وی اک جگہ پیا رہوے، بندہ چاروں پاسے جیہڑا نا ٹھیک لا لے۔ ہاں، اسیں چلنا اوہ کھالے توں لے کے اس سڑک تک۔ چاہ وی نال لے آئے آں۔ نال گل وی کرنا۔ آ ہن اسیں دو مستری سدے آ کم کرن واسطے۔ اسیں کڈھنا سیگا لیول۔ عدنان، سنا بئی۔ لیول تے چکی پھردے تسیں۔ ہیں؟ لیول تے ہیگا ساڈے کول، سانوں کڈھنا نہیں آندا یار۔ میری گل سمجھ لو، ایہہ جیہڑا تل نہیں، ایہہ دیکھنا وی اوہ سڑک تک لے کے جانا اس تل نوں، اس تل تے اس سڑک تک۔ یار، ایہہ گل سن۔ ایدھروں لیول کردے ہوئے اودھر لے کے جاواں گے، اوتھے جا کے تہانوں دساں گے وی ساڈا مقصد کی ہے لیول کرن دا سارا۔ پانی ہور پاؤنا پئے گا، اوہ وی بتھیرا ہو جائے گا۔ السلام علیکم۔ سدھا کر دے اک واری۔ نہیں، زیادہ لمبا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، جی۔ 50 رکھ لو۔ چلو، نشان لا دینا۔ لا جانا 4 فٹ تل۔ ہاں، بس ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ پورا 48 انچ۔ ہن دیکھیں آپ کتے کھالے ڈگ جاویں۔ ایہہ اینی اچی رکھ کے بنانی ہے؟ ہاں جی۔ تھلے کر۔ اس توں اچا رکھ کے لے کے آؤں۔ تھوڑا اچا جان دے۔ اچا کر۔ بس، بس۔ تھوڑا اچا کر۔ چل بس ٹھیک آ۔ برابر کر دے نشان دے۔ اوکا نشان دے برابر۔ ٹھیک آ؟ اوکا ٹھیک آ۔ اچھا ٹھیک آ۔ رحیل، آپ وی دیکھی جائیں کتے، بعد چ دیکھدے پھریے آپاں۔ پانی آندا ہی نہیں ایہنوں۔ نہ آئے گا۔ رحیل، جس حساب نال لیول چلدا پیا، مینوں تاں اوور فلو ہی بننا پینا۔ نہ، نہ، میں توں چک لینا یار۔ او بھائی جان، اوتھے خیر ہووے تیری۔ بھولا توں گوڈی کردا پیا، بھولا اوتھے ہی رکھنا مڑ کے۔ بھولا ہٹانا نہیں ہیگا۔ بلکہ ایسی تیسی کر۔ اگلے دریخت چلدے آ۔ اوہ دریخت تے چلدے آ۔ اوہ سدھی ہے نا تاں۔ یہ رحیل صاحب ہیں یہ۔ لیول کا بیڑا غرق کر دیا انہوں نے یار۔ کھل وچ کدھر وڑن ڈیا؟ پانی نکل گیا۔ جا موٹر سائیکل تے نیندر نوں چک کے لیا۔ اعظم، دیکھیں دھیان نال لوائی جائیں، کتے کمیں میں سارا لے ہو جاوے نا، کمیں اوہ اوتھے کر کے میرے کول خراب ہویا سی، اج مڑ کے پچھے۔ اساں والا نہیں ہوندے پچھے۔ تہاڈے مزدور تے خوش ہون گے نا، اج مستری گئے ہوئے آ بئی۔ سڑک دے کول اسیں پہنچ چلے آں، کم رہ گیا تھوڑا ہی۔ ہن بوتل آ گئی ہے، تھوڑی ریفریشمنٹ کر لئیے، اس توں بعد فیر اگے کم کراں گے۔ رانا اسحاق تے رانا اعظم، اس توں بعد مولوی رحیل تے عدنان مستری۔ ساڈا مقصد ہے تلاء دا پانی جیہڑا نا، اوہ کھل وچ جا کے پے جاوے۔ ایہدے واسطے لیول کیتا وا سارا۔ فی الحال تے ضرورت کونی ہیگی ایہدی، پنڈ دا پانی چلدا ہجے، نظام ٹھیک آ۔ فیر اگے اگے آبادی ودھدی پئی ہے تے مستقبل وچ نا ضرورت پے سکدی، کیونکہ ساڈے نال جیہڑے ہیگے نا پنڈ، اوہناں دے اک دو پنڈ نے اس طرح کیتا وا، پانی جیہڑا نا کھل چ لجا کے پایا اوہناں نے، تے سانوں وی شاید کرنا پے جائے اس طرح۔ اس واسطے سارا اسیں کردے پئے آں پروسیس اج۔ آہ روڈ بندا پیا نا، روڈ دے وچ پلی بن جائے گی ہنی، فیر نالوں نال پلی منظور ہو گئی ساڈی، پلی ایتھوں بن جائے گی روڈ بنن دے وچ ہی، تے سانوں بعد وچ نہ بنانی پئے گی۔ پلی واسطے لیول سارا کڈھیا وا ایہہ، تاں پلی جیہنے نا اچی نیویں کوئی تھوڑی کرانی پوے تے کرا سکیے۔ دیکھیں کتے سال بعد ٹاہلی وڈی ہو جاوے تے نشان اوہ چل جاوے اتے۔ نواں نشان لا لوں، اس اتے نشان لا لوں۔ تھلے تاں پتہ نا 48 انچ آ۔ نہیں، نہیں، تیرے کول پٹانی، اس جگہ پٹانی تیرے کول۔ نشان نہیں لانا سی ہور۔ پینسل دئیں۔ پینسل دئیں، مارکر دئیں یار۔ آ لے۔ چل۔ لاؤ جی ہن نشان۔ ہن لاؤ نشان۔ اور مارکر مینوں دے، مارکر مینوں دے۔ تھلے کر یار۔ تھلے کردے آں، پانی نکل جائے گا نا۔ کھڈے تے رکھے گا۔ نہیں، ٹھیک آ نا۔ یار، ادھر آ جا۔ لا مولوی۔ آ لے۔ آ لے، مارکر لے۔ 12 چوک۔ ایتھے ہن 6 فٹ ہو گئی ہے۔ 6 فٹ نیواں ہو گیا، یعنی کہ اس توں 6 فٹ نیواں پیا۔ رانا صاحب سناؤ۔ ہور؟ یار، اوہ بندے لگے ہوئے، چاہ بنوا دے یار ایہناں نوں۔ کیوں؟ تے تہانوں کمیٹی والے یار، کمیٹی والے اسیں کتھوں اپنا بندہ، تہاڈے یار گلی چ لگے ہوئے آ۔ کٹا اک آ یار۔ ہاں۔ اوہدا کوئی مسئلہ؟ زبیر۔ ہاں؟ بنوا دے چاہ یار۔ نہیں بھائی، ساڈے ددھ ای کوئی نہیں، تے فیر اسیں کیہڑی شے بنانا؟ نعمت خدا دی ہیگی تہاڈے، جان بجھ کے ددھ ہے نہیں ساڈے۔ خدا دا خوف کر لے یار۔ تے ساڈے کوئی نہیں ہے، ساڈے فوتگی ہوئی ہے۔ یار، ساڈے ہیگا، میں ہن اوہ کتھوں تیسری گلی چ جا کے میں بنوا کے لے کے آواں چاہ؟ میں لیاواں گا چک کے گھروں۔ یار، توں چک لیائیں گا تے اج کم تہاڈے بوہے تے لگیا ہویا ایہہ۔ تے تنویرے تے وال نہیں، تنویرے تے تاں کوئی بوہے تے لگے ہوئے آ۔ اک کپ لے۔ تنویرے پنڈ چ رہندا ای نہیں، تنویرے پنڈ چ رہندا ای نہیں ہن۔ چلیے فیر۔ جانے آں ہن کہ۔ چاہ پیو نا، اسیں نہیں پینی ہیگی، تہاڈے واسطے آئی۔ کھانی پینی نال کوئی چیز؟ رانا صاحب، آہ کوئی دئیں بسکٹ چار ایہناں نوں۔ کھلے بسکٹ دے دے۔ ٹرے لے بھائی۔ لے لے رہی لے۔ نالی دے حساب نال۔ منا، اپنا بھائی نا، منا، کھا لے یار۔ چاہ پی ہن، ڈولی دے اُتے چاہ پی۔ نالیاں وچ مال نا سک کے جم گیا ہویا۔ نالے فیر جیہڑے سائیڈاں تے اٹاں لاندے آ نا لوک، اٹاں غلط لاندے آ، اٹاں جیہڑیاں ڈھلک کے نالی دے اُتے آ جاندیاں بالکل۔ کم کرنا بڑا اوکھا ہویا کھڑا ایہناں نوں ہن۔ پانی کھڑا ہون دی نالی دے وچ جگہ بن گئی آپی نا، گنجائش ہے وچ پانی کھڑے ہون دی۔ آہ جیہڑا گارا نکلدا پیا، سارا ٹرالیاں تے لوڈ ہو کے پنڈ توں باہر چلا جائے گا۔ گلیاں انشاءاللہ صاف ستھریاں ہو جان گیاں بالکل، کوئی چیز نہیں بچے گی ایتھے۔ اچھا جی، ایکسکیویٹر آ گئی آ۔ پہلوں ایہہ سائیڈ توں راہ بنان گے، اس توں بعد پلی والی جگہ دی کھدائی کرن گے، جتھے پلی بننی آ۔ اوہ جگہ اسیں نشاندہی کر دتی اے ایہناں نوں، اوہ جگہ دی اوتھے جھری مار دین گے۔ رحیل بھائی ہونی روڈ والے عملے دی خدمت تے لگے ہوئے، پانی پلاندے پئے اوہناں نوں۔ صحیح اے نا، اوہ راہ بند کرنا ہن ایہناں نے۔